ایہہ جی سیڑھیاں جیہڑے میں اگے اتے چڑھ کے تہانوں دکھائیاں نیں، ایہہ برآمدے، ایہہ مین گیٹ، مین دروازہ جیہڑا کہ ایس ویلے بہت ہی بوسیدہ حالت دے وچ اے۔ تے ایہہ ایہدے تہانوں میں چھت توں مناظر دکھا رہیا۔ اوہ دوسری سائیڈ تے ٹیمپل، اوتھے وی جانا۔ پہلاں تہانوں میں ایدھروں دکھا لاں، ہور اتے چل کے کدے نیں، اتے کی ہور۔ ہاں، اچھا، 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 ایہہ دیکھو جی، یقیناً ایتھے مورتی ہوئے گی سب توں اتے۔ ایہہ دیکھو اتے، ایتھے مورتی، سانی دے وچ مورتی سی۔ تھلے چل کے ہن دوسرے حصے تہانوں دکھا لیں ٹیمپل دے، ٹھیک اے نا؟ نہیں، اک منزل ہور تھلے جانا۔ ایہہ ہور سیڑھیاں نیں۔ اچھا، ایدھروں تہانوں میں دکھا لاں۔ ہن ایہناں سائیڈاں تہانوں جا کے دکھا لیں ایہہ چیزاں، ٹھیک اے نا؟ ایہہ جناب، اچھا، میں تہانوں دکھا لداں۔ ایہہ دیکھو اندر، ایہدے اندر اج وی ایہہ چیزاں جیہڑیاں نیں موجود ہیگیاں نیں۔ ایہہ دیکھو، بہت زیادہ قدیمی مندر اے، چھوٹی اٹ تے ایہدے جیہڑے نظر آ رہے نیں، ایہہ دیکھو۔ ایہہ ایہدا مین دروازہ اے۔ ایدھر وی ٹیمپل ہیگے نیں تے ایہہ مین دروازہ جی ایہدا۔ السلام علیکم پیارے دوستو، میں اورنگزیب بیگ اک نئی ویڈیو دے نال تہاڈی خدمت چ حاضر۔ تے اج میں جا رہیا واں سکھو چک، پنڈ ہیگا بالکل سرحدی دیہات، بارڈر the area. ایہدی تحصیل شکرگڑھ اے تے ضلع نارووال اے۔ پارٹیشن توں پہلے ایہہ ڈسٹرکٹ سیالکوٹ دا حصہ ہوندا سی۔ تے ایہہ بالکل رستے جیہڑے نیں کچے رستے نیں اور ایتھے پکا وی رستہ وی جاندا، لیکن میں چوز ایہہ رستہ کیتا اے تاکہ تہانوں میں سیر کرواندا جاواں۔ رستے چ جنگل اور فیر اگے نالہ بئیں آندا اے۔ تے سکھو چک جان دا مقصد اے کہ اوتھے تہانوں میں ٹیمپلز وکھالاں جیہڑے کہ 18ویں صدی دے اوتھے بنے نیں، بہت پرانے ٹیمپل چھوٹی اٹ نال بنے نیں۔ تے اوہناں دی اج کی حالت اے، اوہ سارا کجھ ایس ویڈیو چ تہانوں میں دکھا رہیا۔ ایہہ میں جا رہیا واں، اوہ سامنے پنڈ نظر آنا شروع ہو گیا، سکھو چک اے۔ تے ایہہ وچ ٹیمپلز نیں۔ ایہہ اک منٹ، ایہہ دیکھو، ایہہ ٹیمپلز، ایہہ نظر آ رہے۔ تے ایہہ ایہدے نال اگے آئے گا جناب، ایہہ ٹیمپلز توں پہلے نالہ بئیں۔ ایہہ جناب آ گیا نالہ بئیں۔ ایہہ ایتھے برج کوئی نہیں ہیگا اور ایتھے اک بیڑی اے، یعنی کہ چھوٹی جیہی کشتی اے، تے اوہدے اتے چڑھ کے لوک جاندے نیں، 20 روپے اوہ لیندے نیں کراسنگ دے۔ تے میں وی کوشش کراں گا، پہلاں تہانوں میں ویو دکھا لاں ایتھوں کس طرح لوکی کراس کردے نیں تے میں کس طرح کراس کراں گا۔ اس توں بعد فیر ایہہ نال ہی بالکل کنارے تے پنڈ ہیگا سکھو چک، تے اوتھے جا کے تہانوں ٹیمپلز دکھا لنا، گریٹ ہسٹری، بہت ہی اپنے دور دے وڈے اور خوبصورت ٹیمپل بنائے گئے سن۔ اج اوہ کس حال دے وچ نیں، لیکن ایہہ پہلے چیک کرو تسی، ایتھے لوکی کس طرح کراسنگ کر رہے نیں۔ ایہہ جیہڑی بیڑی اے ایتھے اپنے آپ نوں اس پنڈ دے وچ لجان واسطے۔ ایہہ چیک کرو جی، ایہہ بیڑی جیہڑی اے دوسرے کنارے تے جان لگی اے۔ تے ایہہ اک کپل ہیگا، ایہہ 20 روپے دین گے تے ایتھوں دی کراس کر جان گے۔ ٹھیک ہو گیا جی، اوکے جی۔ تے ایہہ سامنے پنڈ دے وچ ٹیمپل، جتھے ہن میں تہانوں لے کے جا رہیا۔ لو جی، کھوتے جا رہے نیں پانی دے وچوں دی۔ چاچے نوں آکھیا بیڑی تے چڑھ لے، چاچا دے وچوں دی لنگھانے نیں۔ لو جی، ایہہ سکھو چک پنڈ آ گیا، جیہدے وچ مندر ہیگے نیں، ایہہ نظر آ رہے نیں۔ لیکن اس دے اگے ایہہ نالہ بئیں اے، ایہہ نالہ بئیں ایدھر نوں راوی والی سائیڈ نوں جاندا تے ایس سائیڈ توں جموں والی سائیڈ توں آندا، لہٰذا ایتھے برج کوئی نہیں۔ تے ایہہ اک بیڑی ہیگی اے، ایہدے اتے تسی اپنا سامان، موٹر سائیکل وغیرہ رکھ کے تے اینا کو جیہڑی جگہ اے نا، اوہ تسی کراس کر کے تے فیر ایدھر نوں جاندے ہو۔ ٹھیک ہو گیا۔ تے لہٰذا میں وی ایہہ بیڑی استعمال کراں گا تے ایہہ برج کراس کراں گے۔ ٹھیک اے، بیڑی تے چلنے آں۔ لو جی دوستو، ایہہ نالہ، اوہدا کنارہ میں چڑھ کے تے پنڈ دے وچ داخل ہو گیا، پنڈ سکھو چک۔ ایہہ جناب چیک کرو تسی ایہدا ویو، تے بالکل نال ہن ٹیمپل آ گئے نیں، مندر آ گئے نیں۔ تے ایہہ ایتھوں پنڈ شروع ہو گیا۔ ایہہ اک دربار بنیا تے ایہہ ایتھے گورنمنٹ ہائی سکول سکھو چک، ایہہ اوہدا ویو ہیگا۔ ایہہ بالکل ٹیمپلز دے نال ہیگے نیں۔ تے ایہہ جناب آ گیا سکھو چک دا بورڈ لگا، 0 کلومیٹر، یعنی کہ ایہہ قصبہ ایہہ جیہڑا پنڈ وڈا شروع ہو گیا۔ لو جی، ایہہ سکھو چک دا مین بازار تے ایہہ سامنے مندر ہیگے نیں، ٹیمپل۔ السلام علیکم دوستو، میں ایس ویلے پہنچ چکیا واں سکھو چک، جتھے کہ بہت قدیمی ٹیمپلز ہیگے نیں۔ اوہ میں تہانوں سارے ایس ویڈیو چ دکھالنا۔ اک ای جگہ چھوٹی جیہی، اوہدے چ تن ٹیمپل نیں تے تسیں ایہہ ویڈیو دیکھ کے دسنا کہ ٹیمپل جیہڑے نیں، ایہہ کیہڑے کیہڑے ٹیمپل نیں، ایہناں دے ناں کی نیں، کیونکہ اندر ڈفرنٹ قسم دیاں تصویراں، مورتیاں بنیاں نیں تے اوہ میرے ہندو بھائی جیہڑے نیں، اوہ ضرور ایس چیز نوں پہچان لین گے۔ تے چلو میں تہانوں اندروں باہروں تے ساری ڈیٹیل نال ایہہ سکھو چک دے جیہڑے مندر ہیگے نیں، ایہناں دی ویڈیو دکھالنا۔ ایہہ جناب تہانوں وکھالنے آں، ایہدے چاروں طرف جیہڑیاں عمارتاں نیں، اوہ وی چھوٹی اٹ دیاں بنیاں نیں۔ بہت پرانا قصبہ سکھو چک بارڈر تے ہیگا۔ ایتھوں بالکل نزدیک جموں the border اے۔ تے ایہہ جناب ایتھے اج وی 1947 توں پہلاں دیاں جیہڑیاں نیں یادگاراں، اوہ موجود ہیگے نیں۔ آہ دیکھو جی، ٹھیک اے نا۔ ہن بہت ای خستہ حال دے وچ ایہہ ٹیمپل ہیگے نیں۔ اوہ، ایہہ چیک کرو جی، چھوٹی اٹ تے ایہہ لگی اے گارے نال۔ تے جتھے اتے لینٹر پیندا ہوندا سی نا، اوہ فیر چونے نال پاندے ہوندے سن۔ جیہڑی چنائی اے، اوہ گارے نال ہوندی سی۔ ایہہ نانکشاہی اٹ جیہڑی لگی اے نا چھوٹی، ایہہ جناب چیک کرو، ایہہ سکھو چک تحصیل شکرگڑھ تے ضلع نارووال۔ 1947 دی جدوں پارٹیشن ہوئی اے نا، اوس ویلے ایہہ ضلع سیالکوٹ دا حصہ ہوندا سی، ٹھیک اے نا۔ تے ایہہ جناب خصوصی مناظر تہانوں وکھائے جا رہے نیں۔ میں تہانوں اندروں جا کے ہن وکھالنا۔ اوئے ہوئے ہوئے، چیک کرو جی، اپنے دور دے ٹاپ they مندر ایتھے بنے سن جناب۔ ایہہ چیک کرو، ایہہ شاید کوئی برآمدہ اے تے ایہہ جتھے اوہ اپنی مذہبی رسومات ہندو برادری کردے ہوندے سن تے 1947 توں بند پئے نیں ایہہ برآمدہ۔ ایہہ چیک کرو جی، اوہو، ایہہ ویکھو۔ ایہہ دیکھو جی، چھوٹی اٹ تے ایہہ پلر بنے نیں اٹاں دے۔ ایہہ اٹاں لگیاں نیں تے وچ چونا، جیہڑا سپیشل چونا، دالاں تے پتہ نئیں کی کجھ وچ پاندے ہوندے سن۔ ہن میں کوئی ٹیکنیکل بندہ نئیں ہیگا کہ اوہ کاہدا بندا ہوندا سی، لیکن ایہہ اوہ لگیا چونا ٹائپ، سیمنٹ نئیں سی ہوندا تے اوہدے نال بنے نیں۔ ٹھیک اے نا۔ پہلاں میں تہانوں باہروں باہروں دکھا دینا، اس توں بعد فیر میں اندروں تہانوں ایہدے ویو وکھالنا۔ پہلاں ایہہ سارا تہانوں باہر دے مناظر جیہڑے نا، اوہ وکھال دینا۔ اوہ ویکھو جی، ایہہ دیکھو، ایہہ اینے کو پرانے نیں کہ ہن ایہناں دی بلڈنگاں کریک ہونیاں شروع ہو گئیاں نیں۔ ٹھیک اے نا۔ ایہہ ایہدا مین دروازہ اے۔ ایدھر وی ٹیمپل ہیگے نیں تے ایہہ مین دروازہ اے جی ایہدا، ایہہ مین دروازہ۔ تھوڑا پچھے ہو کے وکھالنا۔ ایہہ دیکھو کنا وڈا ایہدا دروازے دا بنیا اے تے ایہہ لکڑ دی چگاٹھ اج وی موجود اے۔ ایہہ دیکھو، میں سارا تہانوں اندر جا کے دکھالنا تے ایہہ میں تہانوں ذرا باہروں دکھالاں۔ ایہہ دیکھو، ٹھیک اے نا، ایہہ اتے بنے نیں نقش و نگار سارے۔ ایہہ ہن مینوں ایگزیکٹ نئیں پتہ کہ ایہہ کیہڑا مندر ہیگا۔ شیو مندر اے یا کوئی، ایگزیکٹلی مینوں نئیں پتہ، لیکن فی الحال میں تہانوں اوہ دکھا رہیا۔ 1947 توں بند پیا مندر، لیکن یقیناً ایہدی تاریخ، نانکشاہی اٹ لگی اے تے ایہہ 18ویں صدی دا بنیا، 19ویں صدی دا نئیں بنیا، 18ویں صدی دا بنیا۔ تے ایہدے ہن جناب اندر چلنے آں تے اندروں تہانوں ایہدے ویو جیہڑے نا اوہ وکھالنے آں۔ ایہہ دیکھو جی، ایہہ چگاٹھ بہت پرانی مندر دی چگاٹھ۔ اج وی دیکھو ایہدے اوریجنل حالت چ موجود اے، گو کہ ایہدے دروازے ٹٹ چکے نیں، دروازے ہے نئیں، لیکن دروازیاں دے قبضے موجود نیں۔ ایہناں دے نال دروازے لگے ہوندے سی تے اوتھے دروازے دا پت جیہڑا نا اوہدے اندر جاندا ہوندا سی تے ایہہ پھردا ہوندا سی ایہدے وچ۔ اک ایس سائیڈ تے ایہہ دیکھو، دیکھو جی کنا پرانا اے، جنہاں مستریاں نے بنایا ہونا اے اوس دور دے وچ، اج ویکھو نام و نشان نئیں۔ ایہہ دیکھو دوناں سائیڈاں دے اُتے چھوٹی اٹ دے ایہہ بنے نیں۔ ہن مینوں نئیں پتا کہ ایہہ کس مقصد لئی استعمال ہوندے ہوندے سن۔ اگر تہانوں ایہدا کوئی پتا اے تے دسو کمنٹ دے وچ۔ ایہہ دیکھو، ایہہ کس مقصد لئی بنیاں نیں چیزاں۔ دوستو، ایہہ جیہڑے ہندو برادری نال تعلق رکھدے نیں، لہندے پنجاب یا چڑھدے پنجاب چوں دسو۔ ایہہ چھت وی ٹٹ چکی اوہناں دی نا۔ ایہہ نقش نگاریاں دیاں اج وی نظر آ رہیاں نیں۔ ایہہ وی اک سائیڈ تے۔ ایہہ دیکھو جی، یعنی کہ جدوں تسی ایس مندر دے مین گیٹ تھانی اندر آندے او نا، تے تہاڈے لیفٹ سائیڈ تے تے رائٹ سائیڈ تے ایہہ برآمدے ہوندے نیں، اوس توں بعد ایہہ مندر دا احاطہ آ گیا، ٹھیک اے نا۔ تے ایہہ میں تہانوں احاطے چ جان توں پہلاں تھوڑا جیہا میں سیڑھیاں دکھا داں کہ سیڑھیاں دے اُتے کی ہیگا۔ سیڑھیاں جناب، ایہہ آ گئے ایہدے اُتے، میں جتھوں تک آ سکنا۔ ایہہ جناب بہت ہی خستہ حالت۔ ایہہ دیکھو، ایہہ چھت ایہدی جیہڑی اے نا، جیہڑی میں اگے تھلے تے تہانوں دکھا رہیا ساں، اوہ ٹٹ پھٹ دا شکار اے۔ مینوں تھوڑا جیہا محتاط رہنا چاہیدا اے، کیونکہ ہن بالکل جیہڑے نا ایہہ اٹاں ٹٹ پھٹ دا شکار نیں۔ لو جی دوستو، سکھو چک پنڈ دے وچ میں تہانوں خصوصی طور تے مناظر دکھا رہیا۔ 1947 توں بند پئے مندر، ایہہ دو تن مندر ہیگے نیں اکٹھے ہی۔ ہن مینوں ایگزیکٹ نئیں پتا کہ کس کس مندراں دے کی ناں نیں۔ میں ہن تہانوں مزید اُتے لے کے چلنا۔ ایہہ جی اوس توں اُتے ہور سیڑھیاں جا رہیاں نیں، ایہدے تے ویکھنے آں جا کے اُتے کی ہیگا، اوپر کیا ہے اس کے۔ او جی بالکل میں چھت تے آ گیا۔ ایہہ ٹیمپل دی بالکل چھت تے میں آ گیا، بلکہ اس اُتے ہور وی ایہہ سیڑھیاں جا رہیاں نیں، میں ایدھروں دی آیا۔ تے ایہہ ایہدے تہانوں میں چھت توں مناظر دکھا رہیا۔ اوہ دوسری سائیڈ تے وی ٹیمپل، اوتھے وی جانا۔ پہلاں تہانوں میں ایدھروں دکھا لاں، ہور اُتے چل کے کدے نے اُتے کی ہور۔ اوئے ہوئے، اچھا، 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 ایہہ دیکھو جی، یقیناً ایتھے مورتی ہوئے گی سب توں اُتے۔ ایتھے جیہڑا نا، ایہہ دیکھو مورتی ستھان، ایہہ دیکھو، ایہہ سٹیپس ہیگے نیں۔ ایتھے کھڑے ہو کے اپنی مذہبی رسومات ادا کردے نیں۔ تے اچھا، ایہہ اک خاتون بنی اے۔ لو جی، ہن پتا تہانوں لگ جائے گا ہندو برادری دے دوستو، ایہہ اک خاتون بنی اے، ایہدا چہرہ اے۔ ایہہ اوہنے دوپٹہ لیا اے، ایہہ ہتھ نیں اوہدے۔ تے ایہہ جناب تسی دیکھو، ایہہ اوہدے مور وے کول اوہدے، ایہہ مور اے، ایہہ لیڈی اے، ایہہ مور اے۔ تے اس دے نال نال ہی ایہہ پھل بنے نیں، رویل اے، ٹھیک اے۔ اچھا، ایہہ دیکھو، ایہہ وی ایتھے اک بنیا دا اے شاہکار۔ تے چیک کرو، ایہہ ہن تہانوں پتا لگ جائے گا۔ اک ایہہ دیکھو، ایہہ کنے ہتھ نیں جی؟ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ۔ لو جی دوستو، ایہہ دسنا کیہڑا مندر اے، ایہہ چیک کرو، ایہہ کراؤن تے ایہہ اک خاتون بیٹھی درخت دے تھلے۔ ایہہ جی عبادت گاہ ہیگی اے ہندو برادری دی 1947 توں پہلے، جتھے اوہناں دے بزرگ ہندوآں دے عبادت کردے رہے نیں۔ تے ایہہ مورتی ستھان بنیا ایہدے وچ، ایتھے مورتی، ٹھیک اے نا۔ تے ایس سائیڈ نے اج وی ایہدے اندر مورتیاں دیواراں تے وی کجھ بنیاں نیں، ٹھیک اے نا۔ تے ایہہ جناب اج کیونکہ بہت قدیمی مندر اے، ایہدی حالت اج کل جیہڑی اے نا، اوہ بہت ہی ہو چکی اے ڈینجرس، کسے وقت وی ڈگ سکدا۔ تھلے چل کے ہن دوسرے حصے تہانوں دکھا لیں ٹیمپل دے، ٹھیک اے نا۔ نئیں، اک منزل ہور تھلے جانا اے۔ ایہہ ہور سیڑھیاں نیں۔ اچھا، ایدھروں تہانوں میں تہاڈے دکھا لاں۔ ہن ایہناں سائیڈاں تہانوں جا کے دکھا لینے آں ایہہ چیزاں، ٹھیک اے نا؟ لہٰذا ایہہ مزید تھلے چلنے آں۔ ایہہ آ گئے ایس سائیڈ تے ٹیمپل، تے ایتھے عارضی دروازہ لگا اے، اوہ بند کیتا اے۔ ایہہ گیٹ لگا اے۔ پہلے گیٹ ایتھے کوئی لکڑ دا وغیرہ دا ہوئے گا جیہڑا پرانا سی، لیکن ہن ایہہ، تے ایہہ برآمدے ایتھے وی بنے سن، ٹٹ گئے نیں۔ ایہہ مندر دا احاطہ، ٹھیک اے نا۔ اوہ تے اتے جا کے میں تہانوں اگے دکھا کے لیایا واں پنڈ دا سارا ویو۔ تے ایہہ ہن برآمدے ایس سائیڈ تے آ گئے، ایس مندر دے۔ ایہہ دیکھو جناب۔ اچھا، ایہہ بلڈنگ دے چاروں طرف جیہڑی اے نا اوہ برآمدہ اے۔ تے ایہہ جیہڑی اے نا اندر مورتی ستھان، ایتھے مورتی ہوئے گی۔ جتی میں آلریڈی لاہی اے، لہٰذا کوئی دوست اعتراض نہ کرے، کیونکہ میں ہمیشہ جدوں عبادت گاہواں کسے دی وی جانا تے میں اوہدا پورا احترام کرنا، خواہ گردوارہ ہوئے، خواہ گرجا ہوئے، خواہ مسجد اے، خواہ مندر نیں۔ تے ایہہ جناب، اچھا میں تہانوں دکھالدا، ایہہ دیکھو اندر، ایہدے اندر اج وی ایہہ چیزاں جیہڑیاں نیں موجود ہیگیاں نیں۔ ایہہ دیکھو، ایہہ کراؤن اتے نیں، سراں دے اتے۔ تے ایہہ جناب چیک کرو، اک ایہہ جناب، ایہہ دیکھو، ایہہ اتے لائن ہیگا، شیر اے، ٹھیک اے۔ تے ایہہ اک تصویر اے، اک ایہہ تے دیکھو بنیا دے تے کراؤن۔ ایہہ پورا مندر اپنے طور تے نہایت خوبصورت ترین مندر لگ رہیا اے، لگ رہیا کہ اپنے دور دا بہت وڈا قدیم۔ اچھا، ایہہ جی میرا خیال ہنومان، ایتھے ہنومان دی ایہہ بنی اے تے میرا خیال ایہہ ہنومان مندر سی لازمی۔ ایہہ تے دیکھو تسی، میں کلوز کر کے دکھا لینا۔ سوری اگر میں کجھ غلط کہہ رہیا تے مینوں تسی جیہڑا نا اوہ ایہنوں درگزر کرنا اے، معاف کرنا اے، لیکن مینوں ایہہ جیہڑا نا ہن نہیں زیادہ پتہ کہ ایہہ مندر کس ہیگا اے۔ لیکن میں اس لئی تہانوں ہر چیز دکھا رہیا کہ تسی گیس کر لو، آئیڈیا لگاؤ۔ تہاڈے جیہڑے بزرگ وڈے نیں، جیہڑے ہندو ایتھوں چلے گئے نیں سکھو چک توں، تحصیل شکرگڑھ، اوہ ایہناں دے وچ عبادت کردے رہے نیں، ایہناں جگہ دے وچ عبادت کردے رہے نیں۔ گو کہ ہن ایہہ عبادت گاہواں موجود نیں، لیکن عبادت کرن والا اس پورے ایریے چ کوئی نہیں۔ باہر آ جاؤ، ہن تہانوں برآمدے دا اک وکھا لئیے۔ اچھا، ایہہ دیکھو نا، ایتھے وی ایہہ سارا کجھ ایہہ بنیا اے، ایہہ چیک کرو۔ ایہہ برآمدہ ٹیمپل دے چاروں طرف۔ بہت قدیمی مندر ہیگا جی، بہت زیادہ قدیمی مندر اے۔ چھوٹی اٹ تے ایہدے جیہڑے نظر آ رہے نیں، ایہہ دیکھو، ایہہ ہاتھی دے اتے سواری، ایہہ گھوڑے تے۔ ایہہ دیکھو کنیاں پرانیاں تصویراں بنیاں نیں، جنہاں نوں اج وی تسی ریکگنائز کر سکدے او، دیکھ سکدے او، ٹھیک اے نا؟ لیکن اوہ جدوں بنیاں ہون گیاں، ایہہ دیکھو نا، ایہہ بگھی اے، ایہہ دو گھوڑے نیں، ایہہ آپس دے وچ جمپ کر رہے نیں، ایہہ وچ تیر کمان لے کے جیہڑا نا بیٹھے نیں سوار۔ تے ایہہ جناب اینے پرانیاں جیہڑیاں نا ایہہ آثار ہیگے نیں اس ٹیمپل دے ایتھے کہ کنی ڈیٹیل نال تہانوں میں دکھا رہیا۔ چینل نوں ضرور سبسکرائب کریا کرو اور کمنٹ کر کے دوستاں نوں وی لنک شیئر کریا کرو تاکہ اوہ وی دیکھ سکن جیہڑے ویکھنا چاہندے نیں۔ آہ چیک کرو، اوہ ویکھو جی، ایہہ پتہ نہیں کنے کو پرانے جیہڑے نا ایتھے ایہہ چیزاں بنیاں نیں، کنے کو لوک ایتھے آئے، عبادت کیتی، چلے گئے۔ فیر 1947 دی پارٹیشن ہوئی تے ایہہ جیہڑیاں چیزاں نیں، ایہہ اوتھے ہی رہ گئیاں۔ ایہہ جی بیرونی دا منظر، ایہہ مین بازار سکھو چک دا، تے ایہہ دیکھو، ایہدے مناظر، ایہہ چیزاں ٹٹ پھٹ گئیاں نیں ایتھے۔ ایہہ حصہ ایہدا آہستہ آہستہ اٹاں ٹٹدیاں جا رہیاں نیں۔ ایہہ جی سیڑھیاں جیہڑے میں اگے اتے چڑھ کے تہانوں دکھائیاں نیں، ایہہ برآمدے، ایہہ مین گیٹ، مین دروازہ جیہڑا کہ ایس ویلے بہت ہی بوسیدہ حالت دے وچ اے۔ ویکھو نا۔ ایہہ جی چیک کرو، مندر دے اتے اوس دور دی نقش نگاری، کنا بریکی دا کم ہویا۔ ایہہ ہن ایہدے وچ پپل دے درخت اگ چکے نیں۔ ایہہ دروازہ برآمدے چ تے اوس توں بعد فیر اندر بلڈنگ چ جان دا۔ تے ایہہ برآمدے تے بنے سن، بہت وڈا سیٹ اپ سی۔ اک مورتی آستانے دے وچ سی ایتھے، ایہہ اتے، تے اک ایہدے وچ سی۔ تے ایہہ ہن جناب قصبہ سکھو چک دے وچوں تہانوں خصوصی طور تے مناظر دکھا رہیا۔ ایہہ دیکھو جی، ایہہ دیکھو اتے، ایتھے مورتی، آستانے دے وچ مورتی سی۔ اچھا، ایہہ کول احاطہ اے، ایہہ وی ایتھے وی کوئی ٹیمپل لگ رہیا، ٹیمپل سی، لیکن ایہہ ہن ٹٹ چکیا۔ ایہدے وچ بالکل تقریباً ایہدی اک دیوار ہی رہ گئی اے خستہ حالی۔ تے ایہہ جگہ موجود اے، لیکن ایہہ ٹیمپل ختم ہو گیا۔ لیکن ایہہ ایہدے بالکل نال ایہہ ٹیمپل جیہڑے نیں موجود نیں۔ ایہہ تن ٹیمپل ہیگے نیں اک ہی جگہ دے اتے۔ لو جی پیارے دوستو، ایہہ سی اج دی ویڈیو جیہدے وچ تہانوں میں سکھو چک دے وچ واقع ایہہ تن قدیمی ٹیمپلز دکھائے، بہت پرانے، اور کوشش کیتی کہ ایہدے اندر جنیاں وی تصویراں بنیاں نیں، مورتی ستھان نیں، جو کجھ وی اے، اوہ تہانوں دکھایا جائے۔ ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تاکہ ہر آؤن والی ویڈیو تہانوں ضرور مل جائے۔ چینل نوں سبسکرائب لازمی کرنا۔ اک نویں ویڈیو نال جلد تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔